الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد قد جاءكم من الله نور وكتاب مبين ففي مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم وبلغنا نبينا عليه التحية والتسليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين اللہ رب العالمین جل مجدہ الکریم دی حدوں بے حد حمد اور ثنا تو بعد حضرت امام الانبیاء شافع روز جزا محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آدی بارگاہ ذیشان آجانا بندگانا درود اور سلام بھیجن تو بعد دعا ہے اللہ تبارک و تعالی تو اکشاکوں اپنی ذات دی بندگی عطا فرماوے اور اپنے رسول دی غلامی نصیب فرماوے. خصوصاً جن دوست احباب تو اکشاکو کٹھا کیتے اللہ تعالیٰ انہیں دے سارے خدمتیں محنتیں کو دنیا جو باعث بس برکت اور آخرت جو باعث مغفرت بڑھاوے. دوستو بزرگو، ربیع الاول شریف دا مہینہ ہے، رحمتیں والا برکتیں والا. تے ہوں حوالے نال آپ صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر ولادت با سعادت دے حوالے نال سن اللہ رب العالمین حق دے نال بولن تے حق دے نال جیون تے حق دے تے مرن دی توفیق عطا فرمائے. دوستو اللہ رب العالمین جل مجدہ الکریم نے ساری مخلوق کو بنائے سی کد کیتے کیوں مخلوق کو گھنن کیتے بنائے سی یا مخلوق کو کچھ دیون کیتے بنائے سی. مخلوق دا تے یہ قانون تے دستور بندے کچھ بڑے دے نفع چاہن کیتے کچھ کریں نو گھاٹیں تو بچن کیتے لیکن اللہ رب العالمین
نفع تو بھی پاک ہے، گھاٹے چاون تو بھی پاک ہے، نفع دیون والی ذات ہے۔ تو اللہ رب العالمین نے بل اتنی مخلوق کیوں بنائی ہے؟ کہیں ایک گوچا بنا ہوا، دو بن پوے نا، چار بن پوے نا، لکھاں بن پوے نا، بے شمار مخلوق اللہ شہی کیوں بنائی ہے؟ تو پھر آگاہ لے ہے بھی اللہ رب العالمین دیا صفتاں بے شمار ہیں، ان دے شانے دا کوئی انت کوئی نہیں۔ تو لا محدود ذات نے اپنے شانہ دا شفت دکھاون کیتے اپنی ای مخلوق کو اولا بنائے سی۔ جیڑی بھی بڑی چھوٹی مخلوق دیکھ چھو ان دے وچ اللہ رب العالمین دی تے کو شفتیں دا بھی پتہ لگ سی، دے ان دے شانے دا بھی پتہ لگ سی۔ ہر وڈی چھوٹی مخلوق سب تو پہلے دسیں دیئے کہ میں آپ نہیں بنی، میرا بناون والا کوئی ضرور ہے۔ بولو بناون والا کی ہے جی ہے؟ تو وقت اتھو اگوں انسان دی عقل واسطے سمجھ کیتے اللہ رب العالمین نے سفر رکھے، اخیر انسان ای مخلوق دی پوڑیاں چڑھ دیں اخیر خالق تعالی دی ذات تک پہنچ گئے۔ تو مخلوق کو دے سے ہر مخلوق دسیں دی میرے بناون والا کو ضرور ہے۔ بناون والا کی ہیں جائے، ان دی ذات دا تعارف کیا ہے، انہاں صفتاں کی ہیں جائے، انہوں دے کام کی ہیں جائے، انہوں دے نام کی ہیں جائے۔ کتنی حسن و جمال والی ذات ہے، کتنی قدرت اور طاقت والی ذات ہے، کتنی عزت اور وقار والی ذات ہے۔ تو سونا جتنی بھی اللہ سی وڈی چھوٹی مخلوق بنی ہے، ہر وڈی چھوٹی مخلوق دے اولے صرف اللہ رب العالمین دی شانے دے صفتیں دا پتہ لگ دے حضرت انسان کو، لیکن کوئی شو دے راہ وچ رہ ویندن تے کوئی شو دے توڑ پہنچ ویندن۔ جڑے رہ وچ رہ ویندن او شو دے پیش ایتے ہوندن، جڑے توڑ پہنچ ویندن او وڈے قسمتے والے لوگ ہوندن۔ تو یاد رکھی تیری میری منزل خدا دی ذات ہے، کیونکہ ہر شے دی ابتدا اتھوں تھئی تے ہر شے دی انتہا بھی اتھوں تھی وجنی ہے۔ ہر کوئی جہان نکل دے والا وڑدا پہ، نکل دے وڑدا پہ، درخت دا بج سٹے نو درخت بن دے وقت او والا وچ ویندا پہ، آخر اتنی مخلوق نکل دے کیندا دس دے والا لوک ویندی ہے۔ دسیندی پئی ہے کہ بولا میں تے کو صرف دسان آئیاں، جدوں دا میں تے کو راہ لاون آئیاں، تو نہیں ونی میرے نال نہ راوی، میں تے دیکھا آپ بھی لک گئیاں، پچھوں اے سلسلہ سارا لکن تے لکاون دا ہے، دیکھن دے دکھاون دا ہے۔ ہی گل حضرت انسانو این دنیا دی کہیں شے کو میرا ابا منزل نہ سمجھا ہے، مقصود نہ سمجھا ہے، یہ ہر شے صرف نکل دے لک دی پئی ہے، دس دے ویندی پئیے کہ حضرت انسانا اتھا جتھا بھی کوئی شے کھڑی، یہ تیرا راہ ٹکانا نہیں، یہ صرف تیرا اشارہ ہے کہ تو اپنے خدا وال سفر کر، جنو رب تک پہنچ ویسے تیرے دل کو سکون آوے سی، دنیا جیتے کو عزت مل ویسی اور آخرت جنت بخشش مل ویسی۔ میرا شہن ہون اللہ رب العالمین اتنی بے شمار مخلوق بنی ہے، یا تے او بناون والا جان دے یا جین دے صدقے بنائے سی اور رسول جان دے۔ باقی تو میں کہیں کو جان دے سے کہیں کو نیشے جان دے، مخلوق کہیں کو جان دے سے کہیں کو نیشے جان دے، لیکن اللہ رب العالمین کو پتہ ہے کہ تیجا میں جہاں اکھی دیکھن کتے بنائے نے سی، عقل سوچن کتے بنائے سی، کئی دفعہ ساں اکھی رہ ویندن سج کو دے دے،
تے سوچاں رہ ویندے کہ چھوٹے تو چھوٹے مسئلے دے وچ. اس تو بعد میرا صحیح اللہ رب العالمین نے اس کائنات دے وچ ان موجودات دے وچ دو چیزاں رکھے نے، ایک وحدت دوجا مرکز. جتنی کثرت ساکو وحدت دا راہ دسیندی ہے، جتنی اجزاء انسان کو کہیں نہ کہیں مرکز تک پہنچے. لڑی تو پکڑو تے مونڈ تک کان کھڑسو، مونڈ تو ٹرو تے لڑی تک وان کھڑسو. مخلوق تو ٹرسو تے خالق تعالی کا کھڑسو، اور خالق تعالی تو شروع کرو تے مخلوق تک وان کھڑسو. خالق مخلوق دا اتنی کوئی تعلق ہے کہ صرف قسمت والے کوئی تعلق جدو پتہ لگ ویندے او صاحب فقر تے صاحب ولایت بن ویندے. تو وحدت اللہ رب العالمین وحدہ لا شریک ہے. جو کچھ بھی بنیا کھڑے، جو کچھ بھی بنے اور جو کچھ بندا پہ اور جو کچھ بندا راشی صرف ایک وحدہ لا شریک دا نشانیاں اور ایک وحدہ لا شریک دے کرشم. وحدت اس تو بعد مرکب. ہن اللہ سے تاکو ساکو بنائے تو میرا دوستا جس وقت تک چار چیزیں دی تیرے میرے پچھان نہ اسی تھا، اس وقت تک تیکو میکو نہ اپنی زندگی دا پتہ لگ سی، نہ اپنے رستے دا، نہ اپنے منزل دا. سب تو پہلی گال ہے کہ اللہ رب العالمین بے نیاز ذات تھی دے تیرے میرے واسطے ہوں اتنی بندوبست کی کہ یہ جہان بنائے ول تیکو میں کو بنائے جہان بنا دے تیکو میں کو بنا دے والا چھوڑ نہیں سے دیتا بھی بس ہی میں ودے رہو دے چھٹے ودے رہو. نا ولاؤں ذات نے راہ دکھا دے منزل تک پہنچاون دی خاطر اللہ تعالی نے رسولیں دا سلسلہ بھی شروع فرمائے سی تے کتابیں دا سلسلہ بھی شروع فرمائے سی. ہی گالوں بھی صرف ہی جہان جوگا تو نہیں بھی تیرے کتے ایک بیا جہان ہے جتھو تساں آئے تو صرف ہی جہان دے وچ نہ دلاویں تے نہ ہی تہاں جہان وچ گپیچ ونی. اے جہان صرف تیرے دیکھن دکھاون کیتے ہے، اصلی جہان تیرا مرن تو بعد ہے. اصلی جہان کیا ہے؟ مرن تو بعد ہے. یہ صرف جی میں ہوٹلیں دے ونی دے تے جے تک روٹی نہیں دین دے اگلے ساڈے اگوں چٹنی دے سلاد رکھ دے دین بہی کو چگ دے رہو روٹی کو تھوڑی جی دیر والو آوے سی. بابا میرا حس حقیقی تیاری دے اللہ تعالی نے تیرے میرے کیتے جنت کیتی ہوئی ہے. یہ جڑا دنیا دا جہان یہ تھوڑا جا وقفائی جے تک موت نہیں آندی اس وقت تک صرف وقفہ ہے کہ تھوڑا تھوڑا جڑا نا تساں چوگ گھنو کھا پی گھنو تے کچھ نہ کچھ کر گھنو. تو ہن میں دساں قرآن مجید اور ذات رسول یہ دو عظیم چیزاں تے دو عظیم احسان ہیں جنہاں دے نال اللہ تعالی نے تیرے میرے اوتے کیتے نے. ہن قرآن مجید ذات رسول این دے وچ اللہ تعالی نے تے کو میں کیا دسیا. قرآن مجید نال اللہ رب العالمین اپنے تعارف کروائے سی، اپنا تعارف کروائے سی اپنی ذات دا، اپنی صفتیں دا، اپنے کمیں دا، اپنے نامیں دا، اپنے حکمیں دا، اپنے دوستیں دا ول دوستیں دی جزا انعام جنت دا ول دوست جڑے اللہ سین دے کیا کام کریں دے کیا نہیں کریں دے نیکیں دا تعارف کروائے سی.
یہ ایک پاسا کروائے دوسرے پاسے اللہ سائیں اپنے دشمنے دا تعارف میرے دشمن کیا کام کریں انہیں دا تعارف دشمنے دی جزا تے سزا دا تعارف دوزخ دا ذکر کیتے تو اللہ تعالی نے قرآن مجید دے ذریعے دیکھوں میکوں پہچان کروائیے سی اپنی اور اپنے دوستیں دی تے دوستیں دے جزا اور انعام دی دشمنے دی اور دشمنے دے سزا اور جزا واسطے تو قرآن مجید تعارف ہے اللہ تعالی دی ذات دا اور خدا تعالی دی مخلوق دا دوہے پاس ہن بھی قرآن دے نال رسول دی کیا ضرورت ہے کلی کتاب اللہ فی میں بھیج دے وے ہر بندے کو اتوا ونجے کتاب دے نال رسول کیوں ہے تو ہی گل ہے بھئی استاد جے تک نہ ہوئے کتاب جے نہیں بھی بجی ہوئے نہ شاگرد نہیں بن سکتا تو کتاب اللہ دے نال رسول اللہ ہی گل ہوا ہے وجہ کیا ہے کہ اگو طبیعتاں بھی مختلف ہیں سمجھاں بھی مختلف ہیں کتاب ایک طبیعتاں بھی مختلف ہیں سمجھاں بھی مختلف ہیں ہن کتاب آپ نہیں دس سکتی بھئی اتھاں کہ میرا معنی اے ہے تے تو غلط کیا کرے کتاب کدی نہ بولے سی الفاظ نہیں کلام کریں دے الفاظ خاموش ہیں الفاظ دے وچ موتی لکے لاتے لیکن یہ موتی ہر بندے کو نہیں مل سکدے اس واسطے جو کوئی تارا ہوندے کوئی ان تارا ہوندے کوئی ادھورا ہوندے تے کوئی پورا ہوندے ہن فیض قرآنی ہدایت حقانی تے سارے کو ملنی ہے لیکن گھننا سب ہے لیکن ہر کوئی گھن نہیں سکدا گھننی بئی شے ہے کڈنی بئی شے ہے تو اللہ تعالیٰ نے قرآن مجید کو سمجھاون کیتے اپنے رسول کو نال بھیج دیتے سی کیوں کتاب کو پتہ کہیں نہیں ایندہ کیا حال ہے ایندہ کیا مزاج ہے رسول دیکھنے بھئی ایندہ دماغ کہیں جائے ایندہ دل کہیں جائے ایندی حالت کہیں جیے ایندی کہیں جیے تو رسول انسان شناس ہوں دے رسول انسان شناس ہوں دے ان کو پتہ ہوں دے مزاجیں دا بھی طبیعتیں دا بھی تے سمجھیں دا بھی ہی گالو رسول سارے کو دیکھ دے او والا کیا کریں دے ہن کوئی لوگ ہی ہیں جے ہوندن انہیں کو گہالی کر رو تے اشارہ سمجھ ویندن کوئی ہی ہیں جے ہوندن شو دے او نقل کر دے ٹر دے کیا کر دے ٹر دین نقل کر دے ہن سارے تے قرآن کو نہیں سمجھ سکدے کوئی او ہوندن جڑے شو دے نقل نال چل دے ہن این گل ہوں کتاب کو دے گھٹ سمجھن لیکن جدو رسول دے پیچھو ترسن تو رسول جڑا ہے ایویں سمجھو قرآن مجید کو انسانی شکل وچ دیکھنا ہوئے تے رسول اللہ دی ذات اور رسول اللہ کو خدا دی کلام دی شکل وچ دیکھنا ہوئے تے قرآن مجید تو قرآن مجید کو سمجھاون کیتے اللہ سے اپنے رسول کو بھیجے سی قرآن علمی کمال ہے اور رسول اللہ عملی کمال ہے تو کلام الہی دی عملی صورت رسول اللہ دی ذات ہے اور خدا تعالی دی ذات دے شان دا عملی ظہور علمی وہ قرآن مجید تو جس وقت تک تے کو میں کو قرآن تے رسول دی عظمت دا پتہ نہ لگ سی اس وقت تک تے کو میں کو اپنا پتہ نہیں لگنا اور جس وقت تک اپنا پتہ نہیں لگنا نہ ساکو خدا دا پتہ لگنے نہ قرآن دا پتہ لگنے نہ رسول دا پتہ لگنے تو ہن قرآن مجید اور ذات رسول صلی اللہ علیہ وسلم ہن قرآن مجید اللہ سے لاہیا کیوں بجنال ساڈے عقلاں دے ہن پیاں اساں اپنی عقل نال بنا بھی سکدے سے کھا بھی سکدے سے پی بھی سکدے سے روٹی کپڑا مکان کر سکدے سے ایک جنا لین دین کر سکدے سے عقل تو بعد رسول دی کیا لو اللہ سے سادہ جسم بنائے
جسم میں طاقتاں رکھے ادو نفس بنے نفس خواہشاں رکھے خواہشاں بھی ہیں طاقتاں بھی ہیں تو خواہشیں دے طاقتیں دے نال صرف نظام نہیں چلدا نال اللہ سے عقل رکھیے کہ دیکھ دے سمجھ دے ولا طاقتیں کو استعمال کر دے اپنے خواہشاں پوریاں کرائے لیکن ادو سمجھاں بھی ہیں ادو خواہشاں بھی ہیں ادو طاقتاں بھی ہیں لیکن اترائے چیزاں کلیاں کہیں نہیں میرا دوستا ادو نال والا شیطان بھی ساڈے نال کھڑے تھیا ادو والا خواہشیں دے اندر گھاٹے وعدے بھی کھڑے تھے تو شیطان دے شر تو نفس دے فتنے تو بچاون دی خاطر اللہ رب العالمین نے رسول اور کتاب کو بھیجے کہ لوگوں تساں اپنی طاقتیں کو بھی رسول نال لواہے تساں اپنے خواہشیں کو بھی رسول دے پیچھے ٹراہے تساں اپنی عقل دے سمجھ کو بھی رسول نال لگاہے کیونکہ خواہشیں دے وچ بھی گھاٹے وعدے تکا طاقتیں وچ بھی کمیاں بیشاں تے سمجھے وچ بھی گھاٹے وعدے تھی ویندن تو تیرے میجے کمیاں ختم کرن دی خاطر کمیاں مکا دے پورے کرن دی خاطر اللہ تعالی نے اپنی کتاب بھیجی اور اللہ تعالی اپنا رسول بھیجے تو سوچیں دا ہی فرق پے گئے بھئی رسول دے اے ساجا کمیاں کڈھن تے اساں شروع کر دیتے سے رسول دا کمیاں کڈھن رسول کے دلوں ہے اللہ تعالیٰ نے جدو رسول کو تیرے میرے وال بھیجے رسول کو اللہ سے پورا کر دے بھیجے دے کیونکہ وہ مخلوق کو دیونا ہوں دے گھننا نہیں ہوتا مخلوق نے ان دی نقل کرنی ہوتی ان نقل کر کے صاحب دے رسا اپنی زندگی دی نقل کر کے نہیں قیامت دے خدا دے کو رکھنی ہے واللہ سیدھا سے ساکو پاس کون ہے فیل کون ہے دوزخی کون ہے جنتی کون ہے اتنی دوزخی جنتی ہومن دی بنیاد تیرے میرے پاس فیل دے اور پاس فیل ہومنا نقل دے اتے پہ ان جیندی اسان نقل کرے سو جو استاد جیندی نقل کرنی ہے جو گھاٹا وعدہ کر باسی تے اسان نقل کرنا لے تے گھاٹا وعدہ کر بے سو تے جدو استاد فیل تھی وے تھی شاگرد کیا پاس ہو سن تو ممکن ہی نہیں تو اس واسطے میرا دوستا نقل ہن دنیا دا کیا اصول ہے دنیا دا اصول ہے جدو پرچہ دے وہ گھنو نقل نہیں کرنے نقل کرو اگلے پکڑ کے اتھا دنیا دے اصول ہے نقل کرنا لا فیل تھی نقل کرنا لا تے دین دا کیا اصول ہے اتھا جتنی نقل کرے سو اتنی پاس ہو سو یہ تے تیری میری بے سہتی ہے اتنی سوکھا امتحان ہے تے ولا ہی نہیں سے دیں دے بھئی دنیا میں جدو پرچہ دیمنا گھننا ہوئے اگلے دن خبردار ادھے سجے کھبے جتو یا کہیں دی نقل کی تو ہے تے تو کو فیل کر دیتا ویسی اس واسطے جو جینی تو نقل بیٹھا کریں تھی سکتا ہے پاس تھی وے پیل تھی وے غلط حل کرے دا بیٹھا ہوئے نہ صحیح حل کرے دا بیٹھا ہوئے بے وقوفا دے تو دے والا ٹھوکے ویسے ہوں دے لال کیونکہ اتھا شک ہوں دے بھی جینی نقل کرے سے پتہ نہیں پاس ہے یا فیل ہے لیکن صدقے وجہ دین اسلام دے وچ امتحان حضرت انسان دے وچ اتھا اللہ سے چاہیں کو بھیجیں دے نا اپنی طرفوں پورا پاس کر دے بھیجیں دے نہ ہوں دے کو کمیاں ہوں دے نہ نقصان ہوں دے ہی گالو اللہ سے فرمائے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ایمان والےو میرے رسول دی نقل کرو میرا رسول میرا محبوب ہے تساں ہی دی نقل تساں میرے محبوب بن ویسو سبحان اللہ اتنا سوکھا امتحان ہے مسلمانوں یہ ولا بھی فیل تھی ونجو دے ول ساری بے سہتی ہے دنیا دے نظام وچ نقل کرو بندہ فیل تھی ویندے اور دین وچ کیا حکم ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول فتبعونی یحببکم اللہ خبردار جی میں رسول کرنے تے اوویں کرنے جی میں رسول دسے تے اوویں کرنے رسول کول سجے کھبے ذرہ نہ تھی وی جے پاس تھی ونی تا اتنا سوکھا امتحان ذرہ ایک سجے کھبے تھی کیوں فیل تھی رہتے تو اتنی نقل کرنی ہے کہ جدو تیرا پرچے دا ہر سوال جی میں رسول اللہ حل کی
کیتے زندگی دا ہر مسئلہ تیری زندگی بھی ہوں سوالے نال حل تھیوے اور تیری نقل اتنی ہووے جو اصل کو دیکھوں تے نقل یاد آ ونجے. ہی گالو مسلمان دی تاریخ جتنی بھی ہے کوئی داتا علی حجویری ہے کوئی خواجہ اجمیری ہے انہیں امتحان پورا جو دیتے نقل پوری کیتی نے. ہی گالو ولی کو دیکھو نبی یاد آندے نبی کو دیکھو رب یاد آندے. نقل کو دیکھو اصل یاد نہیں آندی تے کو دیکھوں تے کو میں کو دیکھے تے حضرت آدم یاد نہیں آندے بی بی حوا یاد نہیں آندی اولاد کو دیکھو تے ابا یاد آندے تے امتی کو دیکھو تے رسول یاد آندے. اولاد حلالی ہووے تے اون دے وچ کوئی نہ کوئی پیو دی نشانی پاتی ویندی ہے یا بول تو یا ٹور تو یا کاند تو یا کٹھے تو یا مونڈے تو یا اکھ تو اون دے کوئی نہ کوئی ٹور چال وچوں یا شکل دے اود وچوں اگلے پہچان گھندن یار فلانے دا پتر کیوں آکھے ٹور نہیں وی دیندا ہوندا نہ رل دی تی. مسلماناں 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 مسلمان نہیں مسلمان نہیں مسلمانی سیاںا تھی اولاد ہوں ویلے حلالی بنتی ہے جدو کچھ نہ کچھ پیو نہ رلے. امتی ہوں ویلے مومن بن سی جدو رسول اللہ سارا کچھ مل سی. اولاد کو دیکھو پیو ماں یاد آوے امتی کو دیکھو دے خدا دا رسول یاد آوے. اتنا شوق کا امتحان ہے تے ولا وی نہیں قیامت دے روم کھڑے اللہ سیاں فیل تھی گئے سے تے والا بس آدھا مکالا ہے ورنہ صدقے ورحم الراحمین تو صدقے رحمت للعالمین تھی. قرآن اللہ سے فرمائے انعام آلیو اوے مسلمانو دعا منگی کرو اللہ سیاں شاہ کو انعام آلیں دا رہا چلا انعام آلیں دے رستے دے چلا جی میں ہوں انعام آلیں دا رستہ جی میں وہ کر رہے تو شاہوں میں کر انبیاء صدیقین شہداء صالحین. تو سنی دوست مسلمانوں تیری میری دنیا اور آخرت دی جڑی صلاح فلاح ہے نا یاد رکھی آپ رسول دی نقالی تے غلامی دے وچ یاد رکھ اتھے یاد کر گھنسے دے شوکے تھی ویسو ورنہ مرن تو بعد ہر کہیں یاد کر جیندے سیاںا تھی پویں جاگ پویں تے قسمت ہے ورنہ مرن تو بعد ہر کوئی جاگ ہی پوسی ہر کوئی من نہیں گھنسی. لیکن ہوں ویلے دے جاگنا بھی بے وقوفی ہے ہوں ویلے دا مننا ہی بیکار ہے. اتنی سوکھا امتحان ہے سنی مسلمانوں. تو ہن امتی کے دنال بن دے تو امتی ہیں کلمہ شریف پڑھی بیٹھے تھے کہنا وہ یار داڑھی کوئی رکھی بیٹھے نہیں رکھی بیٹھا کوئی نماز پڑھے یا نہ پڑھے کلمہ دے پڑھی بیٹھے تھے نا این تو دلی سے بھائی سکتے کلمہ شریف جو پڑھی بیٹھے تھے صرف ہی گالو پڑھی بیٹھے تھے کہ اے میرے اللہ تو میری ہر شے دا مالک ہے اے میرے اللہ تو میری ہر شے دا خالق اے میرے اللہ تو میری ہر شے دا رب اے اللہ تو میری زندگی دے ہر ہر حصے دا حاکم اے میرے اللہ تو میرے سجدے دا بھی معبود ہیں میرے دلی دا بھی معبود ہیں. میں اپنے پیرے کو گھن کے سر تک ہر وقت تیری بندگی وچ بھی ہاں تیری عبادت وچ بھی ہاں تیری عبودیت وچ بھی ہاں. اے میرے اللہ میں سب کچھ ہر ویلے اپنے سب کچھ نال میں تیری بندگی وچ ہاں تے مولا میں ہاں تے صحیح لیکن میں کو کر بھی صحیح. یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اور میں تو امتی یاد رکھ بندہ اپنی کہیں شے کہیں ویلے بھی خدا تو آزاد نہیں تھی سکتا اور امتی کہیں ویلے بھی کہیں جہاں دے وچ بھی اپنے رسول تو بے نیاز نہیں تھی نہ خدا تو آزاد سے نہ رسول تو بے نیاز سے خدا دے بندے سے تے رسول دی غلامی چاہے ہوئے سے. یہ گالو میرا صحیح ہون یہ دا مطلب نکلیا کہ جے تک سنی مسلمانوں آپ کو نہ پچھڑے سو تے نہ قرآن دا تو کو پتہ نہ لگنے بھی قرآن کیا آتا تے نہ رسول دی عظمت دا پتہ لگ سی بھی آپ صحیح کیوں ہے تے جے تک قرآن دے رسول دا پتہ نہیں لگنا تو آکو خدا دی ذات دا پتہ نہیں لگنا. تے میرا دوست تے کو ہر شے دا پتہ ہوئے لیکن تے کو چار چیزیں دا پتہ نہ ہوئے تے سمجھی میں کو کہیں شے دا پتہ ہے ہی کہیں
سب تو وڈے چار پتے ہنائے دے اوتے ہر شے دا فیصلہ تھی وڈے تو وڈے علم دا ایتھے فیصلہ تھی دے ڈھیر تو ڈھیر عبادت دا ایتھے فیصلہ تھی دے وڈی تو وڈی عزت دا فیصلہ ایتھے تھی منے وڈے تو وڈے وقار دا فیصلہ ایتھے تھی منے وڈی تو وڈی سکون دا فیصلہ ایتھے تھی کیڑی شے دے اوتے کہ چار پچھانا جے تیرے میرے کول آ گیا اللہ دی قسم ہے تیری میری کوٹھی بھی کچی تھئی نا تے کپڑے بھی پرانے گے تے سر دے بھی چٹوکی نہ ہوے تے جُتی بھی پرانی ہوے تے کوئی سلام ہی نہ کرے لیکن چار پچھانا تیرے دل وچ ہوویں تیرے دماغ وچ ہوویں تیری زندگی وچ ہوویں اللہ دی قسم ہے جیندے بھی تیری عزت ہو سی مرن تو بعد بھی فرشتے سلام دے سکے وہ کیا شے ہے اللہ تعالی دی پہچان رسول اللہ دی پہچان قرآن مجید دی پہچان اور اپنی پہچان آپ تو شروع تھی سوندے رب تک ویسو والا رب تک وانڈے والا بھی اپنے والا آمنا پوندے یہ سفر ہی ہے جی عجیب آپ تو شروع کرو رب تک رب تو شروع تو وہ اتھا تک تو بندے اور خدا دا اتنی گہرا تعلق ہے او دے خدا فرمے دے نحن اقرب الیہ من حبل الورید او میں تے کو شاہ رکھ دے زیادہ نیڑے ہتے دے تو کتھا ودا لبدی جیڑا شاہ رکھ دے نیڑے ہے او کتھا لبن ویسے ان دی شان پا کے نہ اتھے نہ اتھے لبدی ہم اتھے ملیا ہے کت اس واسطے تو اللہ رب العالمین شان پاک ہے نحن اقرب الیہ من حبل الورید اللہ سے فرمائے دے میں دا تیرے شاہ رگ دے نیڑے ہاں اتنی نیڑے کو کتھوں لبسیں لبھیندا دے ہوں کوئی جڑا کوئی پرے ہوئے تینا مطلب ہے وال باہر دا سفر نہ کرنا پوسی سفر اندر دا کرنا پوسی شاہ رگ کتھا ہوندی ہے باہر تے کتھا ہی کہنی اندر ہے ولی شاہ رگ دے نیڑے پکڑواں کتھوں پتہ لگ دے کوئی خدا بیٹھے جو سمجھ میں آ جائے وہ خدا نہیں ہوتا جو خدا ہے وہ سمجھ میں نہیں آتا ان کو سمجھنا نہیں پوندا ان کو مننا پوندا ہے یا دی قیامت دے دیکھنا پوسی دی قیامت دے دیکھنا پوسی دنیا وچ ان کو مننا پوسی مننا بھی پوسی تے مناونا بھی پوسی اوندا مننا سوکھا ہے پر ان کو مناونا وڈا اوکھا ہے منی تے ہر کوئی بیٹھے پر مناون والا کوئی خواجہ غلام فرید بنے کوئی بابا فرید بنے منیا بھی ہے نال منایا بھی ہے مننا سوکھا ہے با مناونا اوکھا ہے اوڑا سب منی بیٹھے تھے مومن بنی بیٹھے تھے مومن تے وہ بن گئے تھے مومن تے ہوں کو آدن جڑا من گھنے کدلو منی اللہ سیاں کو مناونے اللہ سیاں کو راضی تھی وے نہ تھی وے بہرحال میں تے کو راضی کرے سا مولا کو میری مننے نہ مننے بہرحال میں تیری ضرور بنے سا اندر سفر ہن میرا دوست جے تک تے کو اپنا پتہ نہ لگ سی ہن تو کیا ہے تھوڑا جا اپنے دے پتہ لاؤں اساں آپ کو دے دے سے تے جانوراں تے حیوانے کو دے دے سے کہ یار وہ جڑے راہ دو ویندے نہ سیندے ہوندے ویندے پی ہون گھر بار ہنیندا بھی ہے روٹی کپڑا مکان دا نظام اللہ سے ہنیندا بھی بنائے دوست دشمن دی پہچان اللہ سے ہنا کو بھی دتی ہے گایا تو اے حیوان جیڑے ساری زندگی دے وچ ساڈے حصے دار بھی ہیں تے ساری زندگی وچ ساڈے مددگار بھی ہیں اے جانور تے حیوان اے ڈھور تے ڈنگر جنہیں کو لکھیر دو دے پی دے شوم ویندے سے ذرا سوچ نہیں سے کریں دے کہ وہ گاؤں میں ڈھور ڈنگر ہیں وہ گھا کو کھیر بنائی کھڑے وہ گھادا کھیر بنائی کھڑے وہ خدا لا ذمہ بھی پورا کیتی کھڑے اور تے کو سچا گھائی دتا کھیر نے جیڑے تیرے تے شان وچ گھٹن او تیرا کام پورا کیتی کھڑن تو نے تو شان وچ ود نہیں او گھا دا کھیر بناویں تو کھیر دے نال گناہ ودا کرے نہیں کیا ودا کرے تے کچھ سوچنا دے چاہیدا ہے
انہیں جو کوئی گاؤندا کوئی مانج کوئی کت کوئی کچھ تیری میری نسل آلہ ہے تو میں اللہ سے دے خلیفے دی اولاد ہے کہندی اولاد ہے اللہ تعالی دے خلیفے دی اولاد ہے ساری کائنات دا رس اساں کھندو ساری کائنات دا خلاصہ کھندے اعلی تو اعلی غذا تیری میری ہے سونے تو سہنا لباس تیرا میرا ہے چنگی تو چنگی جُتی ہے تے ہر شے اللہ سیندی سونی تے میرا سونا اے چھوٹی تو چھوٹی مخلوق تیری دے اتنی خدمت کریں دی تے تو وڈا کچھ سوچا کر جدو کھیر پیتا کر سوچا کر ہی کھیر نال گناہ کرنے یا نیکی کرنی تو میرا دوست ہے جتنی حیوانات ہیں انہاں دی سطح تلے تیری سطح اوتے تو کچھ ساڈا پاسا حیوان نہ رل دے کئی ساڈا پاسا خدا تعالی دے فرشتے نبییں تے رسول نہ رل دے اے اتے سے تلوں تلویں سے جے رہ گئے اسے ڈھڈ تے والا تے جانور ساڈے تو چنگے تھی ویسن جے بن گئے اسے دل والے تے والا فرشتے تو بھی چنگے تھی باسو گالو اے اللہ سائیں آدھل تلے رکھیے آدھل اتے رکھ لیا تلوہ دھاڑ بندے دا حیوان نہ رل دے اتلا دھاڑ جیڑا ہے اے نبییں تے رسول نہ رل دے این حصے دا خیال کری این حصے دا خیال کری ہون حیوان جتنی ہے انہیں کو اللہ سائیں دوست دشمن دی پہچان لیتی ہے اپنے غیر دا پتہ لیتی ہے بال بچے دی خبر لیتی ہے دوست دشمن دی پہچان لیتی ہے نفع نقصان دا پتہ نہیں سی اے حیوانے کو دیتے سی اس کے بعد تیکو میکو بھی پتہ ہے تیکو میکو بھی تو زندگی دے جیڑے حصے وچ تساں صرف حیوانے نال کھڑ سو نا اگر ہوں حصے دے وچ زور لے سو تے والا حیوانے دے نال وان کھڑ سو ہوں حصے وچ زور نہیں لاونا زور ہوں حصے وچ لاونا ہے جیڑے حصے وچ تو اللہ تعالی دے فرشتے نبییں تے رسول نہ رل دے ساڈا حصہ دے کہہ رہے دے زور ہے صرف حیوانی حصے دے زور ہے حیوانی حصے دے زور ہے ایمانی تے روحانی حصہ ساڈے کو نہیں رہا تو میرا صحیح جتنی حیوان ہے ہن اللہ تبارک و تعالی نے حضرت انسان کو اتنی شان والا بنائے کہ ہن ساری کائنات کو چھوٹی شکل وچ دیکھنا ہوے تے حضرت انسان وچ دیکھو تے حضرت انسان کو بڑی شکل وچ دیکھنا ہوے تے کائنات وچ دیکھو تو انسان عالم صغیر ہے اور کائنات عالم کبیر ہے ساری کائنات دے حصے اللہ سے رلا دیتے کو میں کو بنا دیتے ہیں ہن میرا دوست تیری میری اتنی شان ہے ہن تائیں میں رلنا سب نالے تے ملنا بھی سب نالے دیکھو تساں بولیندے دے حصے لیکن سوچیندے نہیں سے کیونکہ بندے دی جدو سوچ وڈی تھی ونجے والا بول بھی سونے تھی وینے اساں آپس وچ جدو ایک بے گل ناراض تھے ودے ہوندے سے تے آندے سے ونجے ون کھوتے دا پوترا اے تے بندہ ہی کھوتا ہے یار بندہ وڈا دلیر ہے یاری بندے کو دیکھو وڈا فرشتہ ہے یاری بندے کو دیکھ دے خدا یاد آوے یار بندہ شیطان ہکو بندے کو خدا نال ہی ملائی کھڑو شیطان نال ہی ملائی کھڑو کتے نال ہی ملائی کھڑو فرشتے نال ہی ملائی کھڑو ایندا مطلب تیرے میرے اندر ہر نال ملن دی اللہ سائیں طاقت رکھیے لیکن ہن سوچنے بھی ملنا کہندے نال اللہ سے کتاب رسول ہی گالو بھیجے کہ انسان کو اللہ سے اتنی عجیب مخلوق بنائے کہ گھاٹ تو گھاٹ بھی سکدے تے ود تو ود بھی سکدے ہن قرآن تے رسول تے قرآن کے دسے جی کہ اے انسانا تو حیوانی حصے دے تے زور دے دے انسان نے بن سکدا انسان ہوں ویلے بن سے جدو رحمانی تے ایمانی حصے دے زور دے سکے حیوانی حصے یہ دنیا دا جہان ہے روحانی حصے وچ آخرت دا جہان ہے یاد رکھو جتنی حیوان ہیں نا وہ دنیا دی زندگی وچ انسان دے نال ہیں لیکن دین اور آخرت یہ دو ہی ہیں جا چیزاں جیندے وچ حیوان انسان نال نہیں ملتے کھندے تے جانور بھی ہیں نماز پڑھ سنو جتنی جانور ہیں کھندے پیندے لگائے نا کھندے پیندے ہیں انہوں نے نماز فرض ہے روزہ فرض ہے حج فرض ہے زکات فرض ہے کوئی عبادات فرض ہے انہوں نے کچھ ہے کہنا کھاون پیون ہے
بال بچے بھی انہیں دے ہیں، گھر بار بھی ہے، دوست دشمن دی پہچان بھی ہے، انہیں کو اپنے غیر دا پتہ بھی ہے. ہل دیکھے کان دیکھے ککڑ فوراً پر پھلا دی ہیں جی، آواز کٹیں دی بالیں کو پتہ لگ ویندے بھی دشمن آ گئے تے بھجن کرو. جے تو بھی شام کو اپنے بالیں کو سنبھال دے وچ سمتھی میں ایک حصہ حیوان والا کیتی پے دے، ککڑ بھی کرے دی، کاں بھی کرے دی، گدڑ بھی کرے دی، نانگ دے وٹھو والا حصہ کام کر دے تو ستا پئی. حالانکہ ہی خدا دا بندہ، نبی دا امتی ہی، آدم دا پتر ہی، تیرے ول قرآن ہے، تیرے ول رسول ہے، صرف حیوانی زندگی دا حصہ پورا کر کے بھوکدا ستا پئی. چل اے تے حیوانی حصہ ہے، اے تے کتے بھی کر کے ستے پے. تیری عزت ہی حصے نال ہے جڑے حصے کو رسول اللہ ساری زندہ کریں دے رہی ہے. تو سنی مسلمان ہو، نبی رسول تو بغیر کدے انسان نہیں بن سکتا. نبی رسول تو بغیر کوئی انسان نہیں بن سکتا. جدو وہ انسان حیوانے تو آلہ بن سی اور فرشتے نال ون کھڑ سی، نبی رسول دے صدقے بن سی اور صدقے ونجاؤ نبی رسول تو وجی دے صدقے تو میں جانورے تو کلے تھی دے فرشتے نال ملتے پیسے اور رسول دی کیا شان ہو سی. ولا شاہ کو یار نبی ساڈے جیاں رسول ساڈے جیاں وہ بے وقوفا اساں دے ہوندے صدقے حیوان جی ہیں نہیں رہندے. شاہ کو ہوندے صدقے دے اللہ سہی حیوانیت تو کڈ کیتے تے ولا اساں او ساڈے جی ہیں اساں ہوندے جی ہیں سے نہیں تھی سکدا. رسول رب جی ہاں نہیں تھی سکدا اور امتی رسول جی ہاں نہیں تھی سکدا. رب رسول رسول ہے، امتی ہے، امتی رسول جیاں آپ کو سمجھے اے امتی کافر ہے. تے جیڑا امتی رسول کو خدا جیاں سمجھے اے بھی کفر ہے. اہل سنت دا اے مذہب ہے کہ رب نال رسول نہیں رل سکتا، رسول جیاں رب نہیں بن سکتا اور امتی جیاں رسول نہیں ہو سکتا، رسول جیاں امتی نہیں تھی سکتا. رسول رسول ہے، امتی امتی. رب وحدہ لا شریک ہے، نبی بے مثال ہے. تو میرا دوست صرف حیوانی حصے دے زندگی گزارن والے شام کو سوم ونجو اذان تھیوے نماز نہ پڑھے، حالانکہ ہی حصے نال دے تے انسان سڑی چڑھا، ہی حصے نال روزے نال تے انسان سڑی چڑھا، دین اور شریعت نال حصے نال تے انسان سڑی چڑھا. اپنی انسانیت دے دین دے نال ہے تے تو حیوانیت دے دور دے ستا پئی. اوے حیوانیت دے وچ ودھن والا کافر منافق ہوندے اور دین وچ ودھن والا مومن تے عاشق. حیوانیت وچ دنیا وچ ترقی کرے سو تے حیوانیت نال ون کھڑ سو، اگر دین وچ ترقی کرے سو تے رب دے رسول نال ون کھڑ سو. تو میرا دوستا اج امت کو رسول دی قدر نہیں رہی، اج امت کو قرآن دی قدر نہیں رہی. وہ کیویں قدر رہے؟ اساں مولوی رو رو ویندے سے، تساں بھی حیران ہوے، تہاڈا دل نہیں کریندا، ساڈا زباناں تھک گئے، تہاڈا دل نہیں کریندا، ساڈا زباناں تھک گئے. اوے اللہ سیا روڑا کیا ہے؟ اوے بھائیو کہا لے تھی گئی ہے بھئی دلیں دے وچ شک مک میدا خراب تھی ونجے نا، گوشت بھی پکا رکھو تے بندہ دے سے میرا دل نہیں کرے گا، دل نہیں کرے گا. ایزا سب تو چنگی ہوئے، میدا خراب ہوئے دل نہیں کریں دا. میدا ٹھیک ہوئے، غذا وصل تے روٹی سکی ہوئے تے بندہ دل نال کھا کھندے. ایندا مطلب ہے اج دین رسول وال ساڈا دل نہیں کریں دا. دل بھی ہے دنیا لے پاسے کریں دے، دین والے پاسے کیوں نہیں کریں دا؟ ہی گل ہوں جو دنیا لے پاسے جدوں تسا سارا پاسا پھیر بیٹھے وے، ہن دین والا حصہ تے ریا کہیں نہیں.
دین والے پاسے منہ کیویں تھی سی جدوں بندہ دال نہ رج باوے گوشت دی چاہ ہی نہیں رہندی تے جدوں سک لگی بیٹھی ہوے پیچھے گوشت دی چاہ دے دال کام کر ویندی ہے اج اساں روندے سے وہ دھاڑ اوے امتیا تیرے اندر شاول کوئی نہیں نبی دی شریعت دی نشانیاں کوئی نہیں تو ہر کہیں نہ رلدی لیکن رسول کی تے رلن کی تے پوچھنا پوندے اوے شکل دسے آدم دا پتر اما نسے رسول دا امتی حیوانی حصے دے میرا دوستا تیرا میرا زور ہے بال جمدے مرن تک حیوانی ماحول ہے حیوانی معاشرہ ہے کافر کیوں بندہ کافر تھی دے سیانا تھی نہیں پترو بھی آدم دے کافر کی میں تھے آدم دی اولاد تو میں نہیں ہے تو میں مسلمان کی میں تھے صرف ہی گل ہوں کہ انہیں آکھے ایہو جہان ہے کھا لے پی لے موجوڑا شب پانی دا بلبلا کھاؤ پیو مزے کرو مرن تو بعد ڈٹھا ویچی ہی سوچ نال بندہ کافر تھی دے مومن کنوں تھی دے کہ بھائی ایتھے صرف کھاون پیون نہیں سے ہے ایتھاں خدا دے حق حقوق تے ذمہ داریاں ادا کرنا ہے اور والا ساکو اپنے کیتے کرتے دا ذمہ داریں نک نہیں قیامت دے خدا کو حساب دینا حساب تو بعد سزا جزا ہے سب تو بری جا دوزخ ہے سب تو چنگی جا جنت ہے تو اج نہ جنت دی طلب ہے نہ دوزخ دا ڈر ہے اج دوزخ جو ہے اشاد غریبی دوزخ ہے امیری کو جنت بنے کھڑے سے جدوں تو امیری غریبی دے وچ وڑتے ہنے کوئی دوزخ جنت بنے کھڑی تو خدا دی دوزخ جنت اسمان دے جنت ہے دوزخ کو پتہ نہیں کتھاں بنائی ہے تو میرا دوستا اج دین دی طلب ہی گل مک گئی ہے میرے رج دل رج بھوک ٹھئی نہیں پیرے فقیریں کول ویندے ہاسے شیاں میرا دل نہیں کریندا او دل والے لوگ ہن ایہ جی کوئی نگاہ فرماویں نہ دل دے اوتے بس ول جیندا دل نماز نال لگدا نہ لگدا اوندا دل لگدا ہی نماز نال ہن او پیر فقیری مک گئے مولوی تے عالم ہی نہیں رہے حاکم تے حکومت ہی نہیں رہی ماحول معاشرہ بھی ہو نہیں رہا ورنہ بندہ ڈھائے پوندا ہا چار بندے کو کڈھن والے ہوندن مولوی پہنچ منیا کیوں کیوں ڈھٹھا پئی پیر پہنچ منیا تے کو کہیں سٹے حاکم پہنچ منیا کیوں ڈھائے پئی معاشرہ پے منیا خبردار ہن تے کو کڈ گھن اسلام دے ماحول معاشرے وچ حاکم اسلامی ہوندے ہن تعلیم تربیت اسلامی ہوندی ہے علماء حق دے ہوندے ہن اولیاء ربانی ہوندے ہن تے ماحول معاشرہ اسلامی ہوندا مسلمان کو ننگے سر میں نہ محلے وچوں لنگھن دیندے ہن ہن کیڑی شاید کپڑا رہ گئے ہر پاسو کپڑے لاون والے تے ہیں پاون والا کوئی نہیں جڑا سودا پواون اندے ادھا دھاڑ وے پتہ نہیں نواں مولوی بن گئے شریعت کو چھوڑو تے مسلمان شریعت تے چلے تے مولوی ہن کیا دیندے میں مولوی مسلمان ہاں او مولوی ویندا پیا کی جی وانڈ چا کیتے سے یعنی مولوی مسلمان نہیں ہوندا تے مسلمان مولوی نہیں ہوندا لڑ انسان بٹی تے پوٹے تھکے آپ تے چھڑائی ہو جائے چہرے ویلے باہر آیا مولوی شاکو نہیں چلنا دیندے وا ابا میں کہ مولوی ایہ جی بلا ہے ہر پاؤں پہ تھیا کہ مولوی سیدھے تھی سندا سا سیدھے تھی کدیں بھی آکھے وے مولوی روٹی کھاؤ سندا سا کھاؤ سو نہ کھاویں تے کائیں نہ کھاؤ سو یہ دوبارہ یاد نہیں آندا کدی ہی قیامت دے خدا دی ذات دے کو ایہو دور کرے سو اللہ سیاں مولوی نہ چل دیاں ہی گل وسا نہ چل دے اسے تو ادھر چل سے بہانے چل سے او بے نیاز دلی کو جانن والی ذات ہے ہیتے کو جانن والی ذات ہے تو میرا دوستا کی تک کوڑے نفس دے پیچھوں ای گھر دے وٹھویں دے ڈنگ کھندے راس کی تک گھر دے ڈنگ کو پلیندے راس اے نانگے وے وٹھوں آئے وے غیرت کو ڈنگ مارے تے غیرت مکا دیندے ایمان کو ڈنگ مارے تے کافر کر دیندے عزت کو ڈنگ مارے تے بے عزت کر دیندا ہے دین کو ڈنگ مارے دین کر دیندا ہے خون کو ڈنگ مارے تے خون کالا کر دیندا ہے اخلاق کو ڈنگ مارے تے قوم بد اخلاق تھی ویندی ہے او گھر دے وٹھویں تے نانگ کو مارو اللہ سے جتنی نبی رسول بھیجن انہاں نانگے دے وٹھویں کو کڈھن کیتے آئے گھر ہی تو نانگ وٹھواں پہلے کڈھے نہیں جڑے دل وچ بیٹھے کفر تے لعنت تے
بے غیرتی دے، بے ادبی دے، قوم پرستی دے، عیاشی دے، بدماشی دے، اے دل دے وچ جڑے بٹھوئے بیٹھے نہیں انہیں کو کٹ رحمت للعالمین اے وٹھوئے نہیں مرواون آیا، دل دے وٹھوئے مرواون آیا. سنی مسلمانوں پڑھو حضرت انسان دی تاریخ، کتنا وٹھوئے بندے مارے، کتنا نانگے مارے، کتنا شیرے مارے، کتنی حیوانہ نے انسان مارے، نہیں جتنی انسانہ نے انسانہ کو مارے. آج وٹھوئے اتھا تک ہے کہ ڈینگی مچھر وچوں سودا نکلے بے شیطا ساری حکومت پچھو پائے گئی. ساڈا وزیر اعلی مجاہد بنیا ودا کہ مچھر مارو، میں کہ بہت پوی مچھر نہ مارو، بے ایمانی مارو. مچھر دا ڈنگیا بچ پوندے، بے ایمانی دا ڈنگیا ہن جیرے ویلے وڈا کہیں شاید پیچھے بھاج پوندی سودا چھوٹا ہی تے ہوندا پیچھے بچی. ہن جیڑی قوم کو مچھر وڑ دے حیران کر دے وے دشمن نال لڑ سک سودا مچھر حیران ہے کہ مولا کریم بھائی تب میں تے ڈنگ مریندا تے پتہ نہیں ماسا خون دا نہیں کڈے نا تے ای قوم دے دفترے وچ حکومتے وچ مسلے دے وچ ممبرے وچ گھرے وچ او ڈنگ مریندے من من خون دا چھکیندے. اللہ سیاں ای تولے دے پیچھے مارن والے ودے بھجدے نے تے میں کو بدنام چا کیتے نے بھائی مان ڈنگے اپے نام میرا ڈنگا تے رکھے نے. مولوی فتوا دیتے انہاں کہ ڈینگی کو مارنا فرض ہے. میں کہ صدقے میں مولویا صرف قرآن ڈینگی مچھر کی نازل دیا. یہی قوم دے ملا لوسی ہومن، پیر بازاری ہومن، حاکم شکاری ہومن، قوم بزدل ہوئے پیچھے دوئیں کرنیاں پونن. کچھ شہر دے لوگ بھی ظالم ہیں، کچھ شاکو مرن دا شوق بھی ہے، کچھ اچھا بے ایمان آتے، کچھ برہو مولوی رل گئے. ہی گل ہوں بے ایمانی پوری تھی گئی ہے. ہن ایک بے کو گھلیں دے ودے سے تو سنی مسلمانوں آپ صلی اللہ تعالی علیہ وسلم کو اللہ سے ہی گل بھیجے کہ انسان کو دکھا پیا کریں دے، انسان خدا دے حق پیا مریں دے، انسان دے حق پیا مریں دے. تو ونجو انسان کو سدھا کرو. آخر میں ہی کو بنائے می فرشتے کو ہی کو سجدہ کروائے می. وہ پرانا عبادت گرا شیطان وہ اج تک میرے نال ناراض ہے. وہ آکھیا ہی کیا فرشتیاں جگہ ہی نہ کو بنیندا پئی زمین وچ ویندے راسن تباہی کرنے سن. ہن میں رب تھی تے اپنی مرضی نال بنایا، نہ شیطان دی سونی ہے نہ فرشتے دی سونی ہے. سندا بیٹی بات دا پوترا اللہ رب العالمین نے تے کو جے فرشتے دی مرضی اللہ دی فرشتے دی گال سن دے نہ بنے دا تو میں بن دے. اللہ رب العالمین نے فرشتیاں کہ آپ نے فرمایا کو میں بنے میں شیطان لا کہ میں شیطان نہیں کرنا. اللہ سے فرمایا نہیں بھی کرنا بھجن فخرج میں نہ فین نہ کر جی میں بنے میں شیطان آکھا سجدے دے قابل کوئی نہیں، فرشتے آکھا سی زمین دے ویسی دے تباہی کر دی سی. ہن ایڈو فرشتے ایڈو شیطان ہے. ہن اللہ سے نبی رسولیں کو بھیجے بھئی اے ہن تساں ونجو تے ہن ای کو انسان واقعی بناؤ. فرشتے دیکھیں تے واقعی ہاں اللہ سیاں واقعی اساں جڑی گل کیتی ہے اساں کم علم سے وڈے علم والی ذات تو آئی. وڈے علم والی ذات تیری ہے، اساں گھٹ علم والے ہاسے وڈے علم والی ذات تو آئی. تیرا آدم کو بناونا برحق ہے، حضرت آدم کو بناونا برحق ہے. تو میرا صحیح اللہ سے نبی رسول کو کیوں بھیجے؟ انسان کو بناون کی تو سو انسان دے سارے بیٹھے بناون دا کیا مطلب ہے؟ وہ تے بندہ ماں پیو دے پیٹوں بندہ بن دے. انسان کو تے ماں پیو جنے دے نا تے ول بندے بناون دی کیا لوڑ؟
میرا دوستا ماں دے پیٹوں جمنا بھی شے ہے بندہ بننا بھی شے ہے ماں دے پیٹوں ہر کوئی بن دے بندہ کوئی بن دے جمنا بھی شے ہے تے بننا بھی شے ہے اسا ماں دے پیٹوں تے جمے بیٹھے سے تے نبی رسول کیوں ہیں ماں پیو صرف بندے کو جڑیندا رہندے اور بندے کو بندہ صرف رب دا رسول بنیندا رہندا بندے دی شکل کو دیکھو تے بندہ کہیں شے نال نہیں ملتا کہیں شے نال شکل ساری کئی شے نال نہیں ملنے دی لیکن ایک کئی نسل ایک کئی شکل نسل دے شکل حضرت آدم دے صدقے ملی ہے دو چیزاں تیرے میرے اندر اللہ سی وڈی شان والا رکھن جن نال تیرے نسل دا مول ہے تیرے نسب دا بھی مول ہے تیری شکل دا بھی مول ہے او کیا ہے انسان دا عقل تے عمل میرا دوستا دو حضرت آدم دے صدقے ملن تے دو ساکو نبی سائیں دے صدقے ملن نسل شکل آدم دے صدقے ملی باقی رہ گی عقل تے عمل او حضرت محمد کریم دے صدقے ملنے تے شکل تے نسل دا مول یاد رکھی عقل تے عمل نال نسل دا شکل آدم نال رلتی ہے عقل جدو رسول اللہ نال ونج رلسی عمل بھی ونج رلسی بلا تے دا مول رلسی ورنہ ابو جہل دی شکل آدم نال رلتی ہے نسل بھی وہ آدم دی ہا لیکن کو ابو جہل کیوں بیٹھے سنے دے سے کیوں بے وقوف اپنا دو چیزاں نبی نال نہیں ملایا ایک عقل دوجا عمل ملے دا نا وہ بھی صدیق والے واڑے جوان کھڑے ہیں شکل تے نسب دے اوتے جدوں نبی شاہیں آئے ہن ہوں ویلے بھی لوگ کہندے اوتے فخر کریندے ہن میری شکل سونی ہے میرا نسب وڈا ہے میرے کول مال ڈھیرے میرے نال بندے چوکھے ماحول معاشرے وچ عزت تے وقار سکون تے قرار طلب کریندے ہن ہوں دور دے لوگ دور جہلیت دی کو سدے نو جے کو نبی 23 سال دے عرصے وچ مکائے اج وہ دور جہلیت ہے صرف کیا لگی ہے نال شیش دی سپیٹ لگ گئی ہے شراب پرانی ہے مٹکے نویں شراب پرانی ہے مٹکے نمن اوہ کچھ ہے اوہ کچھ ولا ول ہے جائیں کو نبی شئی مکایا ہا پیرے نال دبا دے دفن کر چھوڑیا ہا آج ہنائے پرانے شئی کو شیطان ولا کٹ دے ہار شگار کر دے آدم دی اولاد کو منہ متھا ودا دکھیں دے آج دیکھو تے نسب دی پوجا ہے آج دیکھو تے قوم دی پوجا ہے آج دیکھو تے برادری دی پوجا ہے آج دیکھو تے مال دی پوجا ہے دھن رن تے گن دی پوجا ہے قوم تے برادری دی ہے کثرت تے وفرت دی ہے رسم تے رواج دی ہے اوے جھلیا جدوں بندہ قوم تے رسم تے رواج تے نسب دے پتے وچ پائے ونجے اخیر والا سچے رب نال نہیں کھڑ سکدا ایکو کوڑے خدا بناونے پوندن جدوں بندہ خدا ہی ہتھ نال بنا باوے والا ہی اپنی تباہی آپ ہی ہتھ نال کیتی بیٹھے وہی آدم دے اولاد ہیں جدوں رحمت للعالمین فرمائے عین آپ نے فرمایا لوگوں سیانے تھی وہ خداؤں کو نہیں آدھے چاہے کو بندے بناویں خداؤں کو آدھے جڑا بندے کو بناویں نبی شیان کیتن جیڑی شے کو نبی شیان مکائے اجا امت ہوں کو بیٹھے بچے بچیں دے سے ہوں کو بیٹھے ودھیں دے سے ہوں کو بیٹھے لڑتے مرتے سے ایو کو جائی آدم دی اولاد دی تاریخ پڑھتی میں تباہ تھائیے کی میں خون کالے تھن کی میں اخلاق دے مکالے تھے کی میں اکلام مت مریض گئے کی میں خدا دے شریک بنین کی میں خلقت کو کھاتے وٹھویں نہیں کھاتا نانگے نہیں کھاتا صرف ہی گالوں یہ صرف دنیا ہے شیطان ہی کو ہار شنگار کر دے یہ پیواں کولوں پتر کو ہمیں پھیٹ دنیا مکارا ہو رب دا دشمن بھی ایہو بناوے قابیل حابیل دا فتنہ بھی ہیندے ہتھوں تھیوے جے اللہ دے بندے آدم دے عرب دی دھرتی دے اوتے چھوٹا چھوٹا 7 سالیں دے تھیری کو پیو ماں شنگار کر دے کھو کھڈے وچ سٹیندا ہا اتوں مٹی چا پیندا جیندی اولاد کو پیو ماں کھڑا پورے دے تے ہی دنیا دا مکالا ہے تے اللہ دا بندہ ہندوستان اگلی بار میں ڈٹھے می
گاؤں دا پیشاب بھی کریں دیے پیچھو ہندو پیشاب پیا پیندے ہائے و بے نیازا تو میں کھیر پیندے سے یہی آدم دا پترے اے پیشاب پیا پیندے اشا کھیر پہ پیندے سے ایک قہر کیویں پیندے اوتے جڑے سوچاں تباہ تھی ونجن جنوں خدا مت مارے پیچھے بندہ کھیر دی جا دے پیشاب پیندا کھڑے اخیر شکم پڑے می کہ رب تیرا احسان ہے یہ قرآن رسول کا نہیں تے پیشاب پیندا کھڑے یہ کھیر پیندے کھڑے سے یہی قرآن دا صدقہ رسول دی ذات دا صدقہ سنی مسلمانوں اللہ سے فرمیندے او ایمان والے میں تواڈے تو سب تو بڑا احسان کیتے می احسان کیا ہوندے وڈے تو وڈا فائدہ دیو وڈے تو وڈے نقصان تو بچو اللہ سے جو نبی سے دے صدقے تیرے میرے تو احسان کیتے سی کیا کیتی کی ہے احسان ہے تو یاد کیتے سے یا خود دنیا تے شیاں اے دنیا تے نبی شے تے آون تو پہلے ٹیکاں محلات بادشاہ میں دے خدا میں دے آنے بڑے ہوئے ہن کوئی شے کی کمی نہ ہے کمی جو ہے صرف خدا دے دین دی ہے تو ہن میرا صحیح ساڈے واسطے یہ بنیادی شے ہے کہ اساں مسلمان تھی دے آپ صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد کو بھلائی بیٹھے سے صرف صحیح دا استقبال کر دے بلا نشے پوچھ دے بیگو دے کیا کرے آمد رسول مرحبا افسوس ہے سنی مسلمانوں اللہ سے نبی کو کیوں بھیجیں دے نبی اندے لوگیں کو آتے نسیں دے اوے لوگو تواڈا مالک رب ہے تواڈا خالق رب ہے تواڈا رب اللہ ہے تواڈی جانے دا مالک تواڈے مالیں دا مالک تواڈے عزتیں دا مالک تواڈے بالیں دا مالک تواڈی زمین دا مالک تواڈی روحیں دا مالک تواڈے جسم دا مالک تواڈی دوستی دا مالک تواڈی دشمنی دا مالک اللہ رب العالمین ہے ہن جی کو تساں رب منے دو میں ہوں دی مرضی چاہ تے آیا بیٹھا ہن جیڑا میرے رب میری مرضی نال چلسی او مومن ہوسی جیڑا میری مرضی نال نہ چلسی او کافر ہوسی ورنہ ابو جہل بھی نبی دا چاچا لگدا ابو لہب بھی چاچا لگدا چاچے کافر ہیں تو 450 سال تو بعد اللہ والا کیویں مسلمان تھیا بیٹھی ہی گالو مسلمان تھیا بیٹھی جو تائیں نبی کو اپنی زندگی واسطے حاکم بھی مننے رسول بھی مننے فیصل بھی مننے کہ اے اللہ میں اپنی زندگی دے ہر حصے وچ نہ قوم دی منے سا نہ برادری دی نہ ٹبر دی نہ نفس دی نہ شیطان دی منے سا سب دی لیکن تیرے نہ پہلے تیری بعد وچ بننے نبی سے کوئی کنڈے چاہیے ہے تھوئے آم سارے جو کٹھے تھی گئے لڑن کیتے رحمت اللہ العالمین کو جو پتھر لگ دے پہن کیوں پہ لگ دے دیکھو میں کو دے ہار شنگار پہ تھینن پھول پہ پہنن جیڑے کافر 1423 سال نبی دے یارے نال لڑ دے رہی ہیں آج وہ ہے کافر ڈالر دے پیسے تیرے میرے تے کیوں کھڑے سٹینن نبی کو پتھر مرینن تیرے تے پیسے کھڑے سٹینن سیاںا تھی ایندا مطلب ہے ساڈا رشتہ رسول تو ٹوٹ گئے ورنہ جے ساڈا رشتہ رسول نال ہویا جویں کافر رسول کو پتھر مرینن اج تے کو میں کوئی پتھر مارے نا اڈے پتھر کھڑے سٹینن رسول دے پتھر کھڑے سٹینن امت دے پیسے کھڑے سٹینن سمجھ گئے تبدیلی تیرے میرے وچ آ گئی ہے رسول ہاں وہ کہ میں جان دے دے سا پر دین نہیں بھی چھوڑ سکتا چلے آ جتا جان مال بچائی بیٹھے تے دین دتی بیٹھے تے ہی کو تبدیلی آ گئی بیٹھا بدلیائی مول والا صحابہ والا لگ سی جیول خدا دی منڈی چاونی نا بہت سودا بھی کار دیندے ہن ساڈا کیا حال ہے تے کیوں برا حال ہے ہن اساں جو بھئی خیشاں بھی شاریاں پورا تھی تے چلوں بھی کافرے نال تے برکتاں ہوویں صحابہ والیاں برکتاں کیا ہوویں صحابہ والا زندگی یزید علی گزارو تے شان حسین علی مل پوے چڑھوں کی گردے کھاؤں آم چڑھوں کی گردے کھاؤں آم یہ کی تھو کنڈا لگ تو بھی صدقے ونجا مرشد سہی تو سہیاں کنڈا پہ لگ دے دعا کریں کی کر تو نہ لامی چڑھا رہا پیر کیوں پکڑے سے ہی گالو پہلے پیر پکڑے نہ سہیاں سدھا کری
ہن پیر کیوں پکڑے تھے سیاں جی میں ننگا چلدا پیا مگا کو خدا پکڑ کھنے تے سیاں ول چھڑوا تے گھنی جدوں وڈے ڈنگے تھی ونجن چھوٹے سودے کون سیدھا کرے میرا صحیح آپ صلی اللہ علیہ وسلم کیوں ہے ہی گل ہوا ہے کہ انسان ایک پیٹ ہے ایک دل ہے این جہان وچ انسان کو جو کھادے سی کیوں کھادے سی یاد رکھے پیٹ کی تنی سے کھادا جدو دل خراب تھی ونجے تا انسان کو کھندے جے تک دل وچ انسانیت ہوئے پیٹ بھکھا بھی ہوئے انسان روٹی کھندے انسان کو نہیں کھندا انسان دی عزت نہیں لٹیندا انسان دا مال نہیں لٹیندا انسان دی عزت نہیں ختم کریندا انسان بندے دا ایمان نہیں لٹیندا انسان کو کیویں کھندے روٹی بھی کھندے تے انسان کو بھی کھندا پے آدے نہیں سے صرف گال ہے کہ ہن وجہ کیا ہے ایک پیٹ ہے ایک دل ہے اب ڈھڈ شودا بھری چ ویندے دو روٹے نال تے دل نہیں بھریندا دو ملک نال ہن جدوں نبی شہی این آپ نے ڈٹھے یہ خلقت خدا دی تباہ ہے مٹی دے خدا بنے پن 100 سال انہاں دا جنگن نہ خدا دے حق نہ انساناں دے حق نے مریندا کیوں پے سیاںا حکیم نبض دے ہاتھ رکھتے بیماری تک پہنچ ویندے آپ صحیح ہو کو جتھے بھئی گاہ لے بھئی سیدھا دے کرنے ہا خدا تے جدوں خدا ہتھ نال بنے بیٹھنے کو موت پوے کو سیدھا کون کرے سی ہن تو ہندوستان وچ ونجو تے اوتھے جڑے انہاں دے خدا بنے نا ہندوؤں دے ہتھ کہال کو غور نال سنو او جویں آپ ہیں نا اوویں انہاں خدا بنایا تے جی میں خدا ہے اوویں آپ بنے مثلا ہندو ماحول معاشرے وچ ننگا ہونا تے نچنا انہاں نیکی ہے برائی کہیں نہیں ہن انہاں دی تے کہ میرا تو آپ تو ننگے تھی سو تے خدا کپڑے پاتی بیٹھا ہوندی تو اگے اے تے نا مرادو میں کپڑے پاتی بیٹھا تو ننگے تے بیٹھو ہن کیا کرو نے اکھے نا مرادو جدوں خدا دے کپڑے کہنا اسی ننگا مونگ تھیا بیٹھا سی تلوے کی تو پیسے انہیں کیا کیتے انہیں خود خدا ہی ہنجن منجن چا بنائے سوچن دی گل ہے کہ انہیں خود خدا ہی ہنجن منجن چا بنائے اشارہ کافی گڈر کو چابک دے تابی کی اشارہ انہیں خدا ہی ہنجن منجن چا بنائے انہیں کہ جی میں آپ ہو سو انہیں خدا ہو سن دستی خدا تے بل اپنی مرضی دا جو تھیا اپنی مرضی نال جو خدا بنے سن ایک ہے اپنی مرضی نال خدا بناونا ایک ہے خدا دی مرضی نال آپ کو بناونا کافر کیا کیتے انہیں کہا نا مرادو جے چل سن نبیین دے رسولین دے خدا نا تو حیا والی ذات ہے بے حیائی تو رکیں دی ہے غیرت والی ذات ہے غیرت دا درس دیتی ہے رحمت والی ذات ہے رحمت دے سبق پڑھیں دی ہے عزت والی ذات ہے عزت دیتی ہے تے ارحم الراحمین ہے شکون دیشی تے امر نہیں بھی کریں دے سزا جزا ہی دے دے تے لیکن جیڑی شاید تو لوگیں کو رکیں دے ظلم تو آپ بھی نہیں کریں دے جے تسان بن لگے ہوئے نبیین دے رسولین دے خدا نا تے نامرادو والے توارے سارے چسکے مدے گے نہ دے پڑھی دے بھئی آدم دی اولاد ہے نبی رسول سامنے آئے کھڑے موجے دکھے نے او موجے دکھے نے پتھر مرے یہ جی کیڑی کی درسی جی نے کسے گئی او یہ او کچھ دے دین بھئی نامرادو اے نبی رسول آئے کھڑے دے سارے بے ایمانیاں تواڈے کول چھڑوا دے ہن نبی رسول صاحب تو پہلے کیا دیں بابا اساں اللہ سے دے نبی سے رسول سے اساں اللہ سے دی طرفوں آئے سے تے تساں دے اللہ سے کو منے دو ہن صاحب دے اگلا کا حال تے پکی ہے بھی اللہ سے کو منن تو بغیر چارہ تے کہیں نہیں نا ہن جدوں خدا کو مان کی دونے ہن نبی جدوں اللہ سے کو مان کی دوتے والا اللہ سے دا پیغام تے اللہ سے دا رسول پیچھے بندہ جدوں خدا کو مان گھندے پیچھے بندہ آپ بندہ بن ویندے بندے بڑھن دی گال ہی خدا دے ہن جی میں خدا دا تعارف
بندے دے دماغ شیطان کرویں دے یا نفس کرویں دے وہ بندہ تباہ تھی ویندے جی میں خدا دی ذات دا تعارف اللہ سے قرآن اپنی کلام دے ذریعے اور اپنے رسول دے ذریعے کرویں دے نا سبحان اللہ والا جوان دیکھ نبییں کو رحمت للعالمین کو دیکھ صدقے ونیا آپ دی زندگی مبارک اولیاء کو انبیاء کو یہ او پاک لوگ ہیں جنہاں تو دیکھ دے پتہ لگویں دے کہ یار رب کون ہے انجا کیا صفت ہیں انجا کیا شان ہیں یہ تے غیب الغیب لیکن اون غیب الغیب ذات دی پاکیزہ زندگی دی نشانی اللہ دا نبی رسول ہوندے نبی رسول کو دیکھن نال ہن اساں کیا کیتے اساں کہ ہمرا تو مٹی دے خدا دے نہیں سے بنا سکدے پر کم از کم جڑے مٹی دے خدا کام دینے او کام اپنے بڑے تو تے شروع کراؤں ہن جڑے بوتاں نو چپ کیا ہیں چپ جو کچھ کیتی ونجن وڈے چھوٹے شراب دینا کباب قتل چوریاں ڈکیٹاں کر دے یہ جتنا چاول پکا دے خدا دے اوتے جا سٹنا پروں پنڈت بیٹھے نا وہ آ کھا نگل ونجنا سی رب راضی تھی گئے رب ہن اساں کہ نام تو مٹی دے خدا دے بنا نہیں سکدے ہن جیڑے دین والے جن شاہ کو سیدھا کرنے ہن تساں کم از کم ہن ایک تمیز کرو جیڑا مولوی تو کو آکھے کو تساں کو وڈا سخت مولوی ہے تے جڑا ابو جہل دے بوت دی کار قد کاٹھ وڈا ہوے پر چپ ہوے صحیح ڈاڈا چنگا مولوی ہے صدقے ونجا جڈن دا کہیں کو کچھ نہیں سی آکھیا صحیح فلانا پیر ویسے میں دو ونجو ہوں میرے تختہ چاٹے دے اے کرو اے نہ کرو تے صدقے ونجا فلانے آستانے دے اے جڑا پیر دا کر چپ کر دے بیٹھا راندے صرف نظرانہ کھندے توید لے لیندے زبانوں نہیں ملندا تے جیویں مرضی آوے کرو انشاءاللہ ساڈا توید پہنچ جتھاں ودے راتوں تواڈے نال ہو سی یہ اساں کیا کیتے صرف مٹی دا خدا تے نہیں سے بنا سکدے کیونکہ اللہ سے سارے تے کرم اتنی کیتے بھئی کوڑی خدائی والا نبی سے سلسلہ ہی مکا چھوڑے لیکن نفس خبیث پلیت انید دے وہ کھڑے ہووے کتے دا بچہ تے لت چا دے لا مترے نہیں یہ جڑا بیٹھے خبیث پلیت انید خدا دا دشمن نبییں دا قاتل لبے دا گستاخ اماں دا مارو چھوٹے بالیں دا دشمن اپنے کو آپ دے دے کہیں کو کچھ نہیں دیتا یہ خبیث پلیت جڑا ہے یہ نبی رسول نے دیتے بھئی اے لا مراد مسلمان نہیں تھی نا تے ہی والا ایک کام کیتے ہیں آگے چپ کرو مسئلے ہوں ویلے حال تھی سین یا ہوں آکھو بابا تو شاہیں کرو آکھو بابا زندگی دن دو حصے ایک عشاء خدا دا ایک عشاء سادا ونڈی چا کر خدا ارادی تھی ویسی ساری جانی چھوٹ ویسی وہی ہو گیا ہے اگر بابا ایک کے مذہب دا عشاء ایک کے ساری دنیا بابا دین ہے خدا تے مولوی چلسی جیڑی دنیا ہے اتھا ساری اپنی مرضی چلسی ونڈی کرو موت پوئے والا تاری جان چھوٹ سی جے کوئی مولوی اس کا حال کرے وہ با شراب پیا پیندی مولوی صاحب تیرا کیا کام لگا جتھا کو لگا گھلے ٹھیک لگا کرے تو چاہتی کر تیرا کام ہے صرف مسجد جا تو والا مسجد تو باہر آ تو والا باہر آ پتہ بھی مولوی تو مسجد تو باہر آیا تو سارے مسلمان تھے انہاں پوچھا یہ گل وہ کیا کہتے ہیں اچھا کہ سی مولوی صاحب تسا مسجد تے باؤ مسجد تے گل کرائے ہن جلو وانڈ تھی گئی بابا یہ ساڈا حصہ ہے یہ ساری دنیا یہ تو حکومت سلطنت دوستی یاری ووٹ الیکشن جمہوریت نظام یہ بابا ساڈا ہے اندے وچ صرف اساں انگریز دی مرضی کرے سوں ہوں دے پیچھے چل سوں ایتھاں تسا مولوی گل نہیں کرنی تے اے تہاڈا اپنا مذہب تے سوچو یہ گل کرے تو مسجد راسو جے مسجد وچ رہنے میں تے گالی شالی چھوڑنا پوچھن ہن مولوی شودا دے اللہ سیاں نکے نکے باہل آسمان تو بھیجیندا نہیں وی زمین دے اوتے سرداریں دا تے نمبرداریں دا قبضہ ہے یہ زمینی خدا جڑے دے دا قبضہ میں کنے وجہ آگے والا ہوں آگے سے ٹھیک ہے صحیح ہن قرآن جی میں تواڈی مرضی دا اسی اوے سنے سا کیویں جی میں تسا آگ کو اوے سنے سا ہن وڈے قوم دا وڈا مولوی دے پیر لوگیں دے چہرے پڑھے تے جیباں دیکھے ابا او قرآن خدا دا کی نہ سنے سی ایڈو جیب دیکھے اڈو جیل دیکھے
حکومت دی جیل تے قوم دی جیب جیل والا خدا دی گل کیویں کرے جیل دا ڈر نہ ہوے جیل دا تما نہ ہوے ولا رحمت للعالمین نے 30 سپارے سنائے جیل تے جیب والا کدی نبی دا وارث نہیں بن سکدا نبی دا وارث وہ بن سی کہ رحمت للعالمین کو فرمایا نواز سنو میری کلی دے اوتے سجھ رکھ دیو میں دین خدا کی تے جان دے سکدا پر دین خدا کو کدی بدل نہیں سکدا مسلمانوں میلاد مناونا سوکھا ہے نبی کو مناونا اوکھا ہے وے میلاد صرف ملا دا بیٹھے منیندے سے نبی کو مناونا وڈا اوکھا ہے میلاد مناونا سوکھا ہے ابا میں چاول پکاواں تے سوکھے جھنڈی لاواں تے سوکھی بتی لاواں تے سوکھی تے کو سجنا تے سوکھا کہا میں اے میلاد دے اوتے جنت دی بشارت دے دیونا اے صرف ملا دا میلاد ہے نبی دا میلاد بعد چ نبی دا ایمان ہی پہلے تے نبی دا نظام ہی پہلے افسوس ہے رحمت للعالمین نے جڑا رسول جڑے کام کیتے آئے ملا منبر تے چڑھتے دین بیٹھا وچیندے ملا پیر مسند تے مرد دین دا سودا بیٹھا کریندا ہے حاکم تخت تے بیٹھے دین دا سودا بیٹھا کریندے اوے دنیا کماون دی خاطر پیٹ پالن دی خاطر خلقت خدا نال دھوکا کرنا اور دین رسول نال غداری کرنا نہ عالم وارث رسول ہے نہ مسند تے بیٹھن والا حسین دا وارث تھی سکدے نہ تخت تے بیٹھن والا فاروق اعظم دا وارث تھی سکدے امت مسلمان دے تریے منصب حکومت ولایت اور علم دے تے بہمن والا وہ ہے جڑا خلقت خدا کے دسو وکی دے میں دے سیدھے تھی وہ حلال حلال ہے حرام حرام ہے نہ کثرت کو دیکھے نہ طاقت کو دیکھے نہ دولت کو دیکھے نہ عورت کو دیکھے جڑا کثرت طاقت دولت عورت دے چکر امت بچ ونجے اخیر بے ایمان تھی ویندی ہے اج مولوی کو چپ کرا کھنسوں اسرائیل کو کڈو چھڑے سو اونتے آمنے آمنے موت تو کتھوں بچ ٹونے وچ بھج ویسو سوسائٹی وچ بھج ویسو ہن میرا دوست صرف کیا کیتے اساں مولوی صرف لوگ ہیں جیل تے جیب دیکھ دے قرآن سنے دے سے لیکن ایک حال سنو مولوی تے سا چلو بے ایمان تھی جو سے ان جڑے لوگ آکھن وہ مولوی صاحب جے قرآن پڑھے ہوندے مسجد وچ چھٹی او لوگیں دا کیا حکم دے سو او کی تو مسلمان حسین وہ مولوی ڈر دے قرآن نہیں سنے دا پیا ہن جنے تے ڈر تو قرآن لکائی بیٹھے ہو کون ہو سن میلاد مناؤ لیکن رسول اللہ کو مناون دا نہ ہی کہیں تو سنی مسلمانوں آپ صلی اللہ علیہ وسلم ہنگال ہوئے تعلیم کیتے تربیت کیتے قانون کفر ہا کوڑے خدا میں تو جان چھڑوئی نے سہی اور کوڑے نظام میں تو جان چھڑوئی ہے آپ نے ایک دسے کہ بندے دا بنیا ہویا خدا کوڑا تے بندے دا بنیا ہویا نظام لانتی آپ نے فرمایا ہے ہن بندے ہو ہن خدا دا نظام تواڈے بناون والے دا نظام تواڈے اوتے چل سی صرف تھی کیا کہ آپ صلی اللہ علیہ وسلم دے میلاد دی گاہ لاوے اوے رسول دی شان سنو جڑا رسول دی شان سن دے یہ کو بخار چڑھے وہ بھی مسلمان نہیں اور جڑا رسول دا فرمان سنے پریشان تھے ونجے وہ بھی مسلمان ہوئے سنی مسلمان وہ سادے کول کیا ہے صرف میلاد رسول دا بچ گئے باقی ہر زندگی دی ہر شے ساری عالم کفر کو لوندی ہے قانون تعلیم تہذیب رواج کثرت سارا ہونا دا چلدا پے صرف میلاد والے حصے پاسو رسول نال کھڑے سے نظام والے حصے پاسو انگریز نال کھڑے سے مسلمان ہوں ویلے پڑھ سے جدوں میلاد بھی رسول دا ہوے تے نظام بھی رسول تے کو میں کو کیا دے گن جھنڈیاں نہیں دے گے کوٹھے دے لاون پتہ نہیں دے گے رحمت للعالمین 30 سپارے کلام دے گے اور 30 سپارے کلام دے دے نال جماعت بھی دے گے جماعت کیڑی ایک پاسو آل رسول ہے دوسرے پاسو اصحاب رسول ہے تیسرے پاسو ازواج رسول ہے کلام الہی
اور بندگان کبریا روح نبی سے شاکو دے گئے اج قرآن دا نا سن دے بخار ہے اہل بیت نال کون کھڑے انہیں دا سیرتاں رکھو اپنے سیرتاں رکھو صحابہ غیرت دی خاطر تیری میری عزت بچاون دی خاطر صحابہ جان دے گئے اج اساں اپنے ہتھے نال اپنا عزت لٹیندے بیٹھے تے مال دی خاطر پیسے دی خاطر دھن دی خاطر پیسہ ہوے کام جیسا کیسا ہوے تو نوٹ بھی کھا میرا موڈ بنے جدو قوم دا مذہب بن ونجے وڈے چھوٹے دا والا قرآن ہی اوکھا لگ دے رسول نال کوئی نہیں کھڑا آخری گل رحمت للعالمین ہے کیا کی کریں بندے تو بندے دا نظام مکائے جدو آپ ہیں خدا دا نظام دیتا ہے معیشت لوگیں دی حرام ہے آپ نے حلال کی تھی دھی بھین بازارے میں چوندی آپ نے گھر بھی لگی جے نکلے سے دے فرمایا برقع دے پردہ با دے مال کو حلال کیتے نے دھی بھین کو عزت دیتے نے خدا دے حقوق کیتے سارا نظام دے گئے تو میرا دوست آج امت کیا ہے سود ساڈے کول شراب ساڈے کول زنا ساڈے کول قتل ساڈے کول چوریاں ساڈے کول ڈکیتیاں ساڈے کول جیڑے نظام کو نبی سے 23 سال لڑتے مکائے آج امت ہوں نظام کو بچاون کیتے لڑتی بھی پئی ہے مردی بھی پئی نبی سے دین دے گئے اسا مذہب چ بنا نبی سے خلافت دا نظام دے گئے اسا جمہوریت چ بنائی خلافت کیا ہے چونن والے خاص ہوے چنی چن والا بھی خاص ہوے جمہوریت کیا ہے چونن والے میں جی ہیں چنی چن والے ہیں جی ہیں تا والا میں آ کے سنو وے ای ملک دے وچ دستور ہے پرانا فطور ہے کیا ووٹ غریب دے سن نوٹ امیر کمیشن حساب جج کرے سن سیٹاں فوج کو لو سن کرسی امریکہ کو لو سن صرف کیا ہے اے نوٹ نال ووٹ ہیں تے ووٹ نال نوٹ ہیں خلقت نال کھوٹ نبی سے خلافت دے گے جمہوریت نہیں دے گی جمہوریت ایمانداری نال لشو ایک پاسو شریف بزرگ نیک سالے بندہ ہوے بے پاسو کوٹھے دی کنجری ہوے دوہیں ووٹ برابر تے شریف دی چھٹی دو کنجراں تے بزرگ تے گیا امتیو ایو رسول نظام دے گے میلاد منے دے بیٹھو کیڑے رسول کتھا تواڈے کول نظام بے غیرتی دی انتہائی دور ہے بے ادبی دا انتہائی دور ہے دنیا پرستی دا انتہائی دور ہے نہ جان محفوظ ہے نہ مال محفوظ ہے نہ عزت محفوظ ہے نہ ایمان محفوظ ہے نہ دین محفوظ ہے وجہ کیا ہے ہر پاسو غیر محفوظ تے بیٹھے تھے حالانکہ یہ جڑی کتاب ہے ساڈے کول اور یہ جڑی عظمت والا رسول ہے یار یہ جے ہون جے بھی اسیں جے اوکھے تے بیٹھے تھے مکالا کیوں ساڈا ٹھیک ہے کہ قرآن وال منہ کرے نو قرآن دے ابا پیٹ بعد تے دل پہلے اصلاح کرو دل دی پیٹ تہاڈا ٹورو ٹائم ذمہ واری ہے اج پوری امت کو شور مچایا گیا ہائے وے وسائل گھٹ ہیں بندے ڈھیر ہیں ہن ساکو آدن ملک تہاڈا آزاد ہے تے اگلے کیا کیتے ساڈے پیسے کو پکڑ دے ڈالر نال بد دتے نے ہن لیلا شودا بدیا کڑے اٹھ نال ہن اٹھ جی میں ٹر دے لیلا شودے اوویں ہل دے ہن پوچھو کیا سی مہنگائی ہے حالات خراب ہیں دعا منگو کیا حالات توک بندی ہے ہن لیلا دے اٹھ بائی میں کٹھے بیٹھے ہو میں چلو لیلا دے کھڑا رہا تے چلو اٹھ اٹھ سی لیلا دا لتا لگ سن آپے او باں باں کرنی ہے وہ موت کوے آدم ملک اسلامی ہے ساڈا ہے پیسے کو جا دے ڈالر لاتا بدے لے ہن امریکہ یورپ والے کفار جڑے ڈالر پیسہ دی قدر بھی ہونا ہے کول تے تیل دا مول بھی ہونا ہے کول او ڈالر تے تیل نال جیویں تیرے میرے حالات بنے نے اوویں بڑے ویندے وہ حکومت دے اسلام دی تاریخ وچ پڑھو نہ مسلماناں دا وزیر خوراک ہا نہ وزیر صحت ہا اور اج تک مسلمان ہے کو نہ کافر قرضہ دتے نہ کافریں کول مسلمان چاہتے ہیں وہ نبی کو کیا کیتے ہوئے کہ یا رسول اللہ تیرے آمن دی ساکو خوشی ہے خوشیاں پہ منے دن حکومت منے دی پئی عوام منے دی پئی اگلی بار ٹھوی دے سود دا بینک دے اوتے جھنڈا لگا کھڑن تے بچہ لگا کھڑن یا رسول اللہ تساں سود مقام آئیو یہ سود دے نال خوشی پیا کریں دے کیڑے نویں رسول دا امتی ہے جا سود حلال کیتا کیا کیتے اشاں کے نام مرادو جیوے حسین دا نانا جنت ساڈی پکی تھی جنت ہی پکی تھی گئی باقی رہ گئی دوزخ تے پوچھو کیا کہ سی مولوی پیر رل دے اللہ سنگ کہ اللہ سے بنا دے کی دیونی کو مسما 60 جے این دے وینی دے پاکستان جو کوئی دوزخ دوزخ نہیں بچتا میرا دوستا
اللہ سے فرمائے قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ سے فرمائے اسا ایمان والے دے شان کیتے انہیں کو رسول دیتے، رسول آ کے کیا کیتے وایو زکیہم وایو علمہم الکتاب والحکمہ، رسول نے تعلیم دیتی ہے، تربیت۔ اور آخری کا حال سن گئے تیری میری تباہی دا میں نسخہ بیٹھا دسے نہیں جڑے کافر سارے تے ورتے دے میں دے پین او کیا ہے تعلیم تربیت بنیادی شے ہے، تعلیم تربیت دسیں دی ہے بھئی رزق کتھوں ملدے تے ہدایت کتھوں ملدی ہے۔ تعلیم تربیت جڑے پڑھے سے یورپ والے دی او ایو کچھ دسے سن بابا رزق دے مرض کے دی تھیں تے ہدایت دا مرکز وی تعلیم تربیت دی پوتر کو پڑھے سے تو آکسی اللہ دا بندہ رازے کی رب اتحادی نبی، تعلیم تربیت بدل گئی، اگلا سارا نظام بدل گئے۔ ہن مولوی نبی دے دین دے بندہ چڑھے دا دن سی دہشت گرد داڑھی رکھے دا تے تیری شادی نہ تھی سی، رانا دے جا میں کو رکھ جا داڑھی رکھ، میں کو رکھ جا داڑھی رکھ، قوم کو بنو تے جڑا جھنڈا رکھی گڑن کوٹھے دے اوتے کیا کہ سے نبی دی محبت دا جھنڈا، میں کہ سنت کہندی ہے نتھو خیرے دی ہے، بچہ لئی کھڑا نبی سے کوٹھے نہیں چمکاونا ہے، نبی سے دل چمکاونا ہے، دل نامراد نہر بنے کھڑن، خدا دا قہر بنے کھڑن، اکھی تو دیکھوں تے عزت لٹ گندو، کنے تو سنوں تے گانے، زبان نہ دے منہ تے داغدار کر گندو، ہتھے نال عزت لٹی وینو، وہ ایہیں جا دل خبیث پلیت، میلاد مناوے تے کچھ نہیں پڑدا، پہلے دل پاک کر مال پاک کر، جدوں نیت صاف تھی ویسی والا چنے جو دے سے نبی سیں دی بارگاہ گے لاتے ہو سے۔ اللہ تبارک و تعالی تو آکو ساکو ایمان اخلاص غیرت نصیب فرماوے اور سنی مذہب دے زندگی موت نصیب فرماوے اور میلاد رسول کرن دی بھی توفیق بخشے اور شریعت اور دین رسول نال بھی وفاداری نصیب فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔